أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. صلوات. نہایت قابل احترام سادات عظام، عزاداران امام، میرے بزرگان، سنی شیعہ صاحبان، منتخب کرن واسطے عربی لفظی سلیکشن واسطے ترے لفظ استفا، اجتبا، ارتضا. جیڑی میری گفتگو دا عنوان آیت ہے، اللہ فرما لے ان اللہ اصطفیٰ، بے شک اللہ نے چن لیا، منتخب کر لیا، سلیکٹ کر لیا آدم کو، نوح کو، آل ابراہیم کو، آل عمران کو، پوری عالمین سے. میرا مجمع یاد رکھے، جس دا انتخاب توحید کرے اللہ کافر نو منتخب نہیں کرتا. بہت شکریہ، بہت شکریہ. انتخاب توحید آل ابراہیم بھی یہی ہے، آل عمران بھی یہی ہے. جیڑے میرے پیغمبر اکرم دی جد پاک کے خاندان رسالت آبا و اجداد نے، یہی آل ابراہیم بھی ہے، یہی آل عمران بھی ہے. جیڑا انہ دے ایمان تے شک کردہ ہے، وہ انہیں سمجھے میں خدا دے سلیکشن تے شک کر رہا ہے. میں کوشش کر رہے ہیں محترم کھڑے ہو کے اعلان کیتا کہ مرتجز دے بارے پڑھا جائے. میں انشاءاللہ ضرور پڑھوں گا، لیکن جیڑی سلسلہ لے کے چل رہے ہیں، جس دن شبی برآمد ہوئے گی یا جس دن شہادت مظلوم پڑھی جائے گی، میں انشاءاللہ ڈیٹیل پڑھوں گا. لیکن آج اگر میں اس پاسے چلا گیا تو میرے رستے دا موضوع ادھورا رہ جائے گا. جی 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 میں کل اس جگہ تے جملہ چھوڑے آئی کہ اجے تک بنو امیہ اور بنو ہاشم دے درمیان جڑی اختلاف دی وجہ ہے، او سرداری ہے کہ سرداری دا حقدار ہاشم ہے یا امیہ. تو پنچایت نے فیصلہ کر دیتا امیہ ہر گیا، لیکن اجے دشمنی دا سرکل بہت چھوٹا ہے. اجے بنو امیہ اور بنو ہاشم دی ایک سرد دی جنگ ہے جڑی اندران سے کچھ نہیں. اجے کٹھے رہ رہے نے، انہوں نے اپنے بت نے، وہ پوچھتے نے بنو امیہ. افراد آل محمد خانواد رسالت 5 چیزاں دا محافظ ہے. کسی زمانے چ بت پرست نہیں رہے. میں اگلے دن گزارش کر چکا. کٹھے رہ رہے نے، عزت احترام نبی دیے، صادق اور امین مصطفیٰ ہے، جھگڑیاں دے فیصلے مصطفیٰ کر رہے ہیں، سید سخی سونے، آپس قبیلیاں دی جنگے امانتہ نبی کو لو. اگر اتنی عزت احترام ہے 40 سال، پھر یکدم وجہ کیا بنی کہ پورا مکہ خلاف ہو گیا؟ اگے صرف بنو امیہ دے اندر دشمنی آئی، ایسا موڑ کیڑا آیا کہ پورا مکہ یکدم بنو ہاشم دے خلاف. میں وہ وجہ پڑھنا چاہوں. میں وقفے نال جناب دے سامنے بحث کر رہا ہوں کہ کربلا دے پس منظر عوامل کی نے، آل محمد نال دشمنی دی وجہ کیا ہے. میرے لئے سنت بھائی بہت توجہ فرما. وقت گزر رہا ہے، وہی آ گئی. میرا محمد میرا جلسہ کراؤ. فَأَنزِرْ أَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. میری توحید دی مجلس کراؤ، مکے جلسہ ہوئے. گراؤنڈ ریالٹی کی ہے مکے دی.
کفار و مشرقین مکہ دے بے شمار گھر نے، اس سے مکہ ایک اللہ دا گھر ہے، ایک ابو طالب دا گھر ہے۔ بہت شکریہ۔ جلسہ کرانا ہے خدا دا، کامن سینس ہے کہ جلسہ خدا دا خدا دے گھر ہونا چاہیے۔ دعوت ذو الشیرہ بیت اللہ چونی چاہیے، اللہ دی مجلس اللہ دے گھر ہونی چاہیے۔ لیکن میں آگے گزارش کی تھی میں کامن ہسٹری پڑھ رہا ہوں، میں صرف شیعہ تاریخ نہیں پڑھ رہا، جیڑی جناب دے بزرگان لکھی میں وہ تاریخ پڑھ رہا ہوں کہ پیغمبر اللہ دا جلسہ ابو طالب دے گھر کرایا۔ کون ابو طالب؟ جس نے مسلمان آگ چکے کافر سے، کافران مشرکان دے بے شمار گھر نے، ایک گھر اللہ دا ایک ابو طالب دا۔ بھئی کافر دا جلسہ اللہ دے جلسہ کافر دے گھر کیوں؟ ابو طالب دے کافر سے ہی، اور پھر ابو طالب دے بارو بار نہیں، انتظامیہ ابو طالب جلسے دا سب تو بڑا سپورٹر ابو طالب۔ 2 دن تے روٹی کھا کے جاندے رہنے، تیسرے دن ڈانگ لے کے ابو طالب اتھے کھلو گیا، فرمایا بندے دے پتر بنو، جیڑا بندہ بغیر بھتیجے دے گل سنے باہر نکلیا میں لتاں سامل نہیں رکھان لگا۔ ہاں ابو طالب انوالو ہے جلسے۔ میرا اہل سنت بھائی میرا سوال ہے کہ جلسہ توحید دا بقول ملا ابو طالب کافر ہے، کافر دے گھر کیوں ہیں؟ میں آکے نا چور جیڑا بھی سیانا ہوئے کچھ نہ کوئی تے نشانی چھڑ دیں، میں وہ نشانی جناب دے سامنے رکھن لگا۔ ملا انڈر بریکٹ لاجک لکھی جی اصل ٹیکنیکل ایشو سی، گھر اللہ دے جلسہ ہونا چاہیے دا سی، لیکن مجبوراً پھر ابو طالب دے گھر جی مجبوری کی ہے۔ اصل بیت اللہ 360 بت پہ سن تے پھر بتوں دے سامنے تے اللہ دا جلسہ نہیں ہو جنگلا، ڈب کے مر جا ملا من لے جس زمانے اللہ دے گھر بت ہوندے سن اس زمانے ابو طالب دے گھر بت نہ۔ بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ، اللہ زندگی ذرا مہربانی۔ کافر سن تو پھر کافر دے گھر توحید دا جلسہ کیوں؟ ادھا مطلب ہے جس زمانے بیت اللہ بت ہوندے سن اس زمانے ابو طالب دے ویڑے بت کچھ تے پھر مالکاں سن وہ شیشہ دیتے ہیں نا جنہوں اگے رکھ کے اسیں چور دی چوری لبنی۔ اچھا میں ایک کامن سینس یا جملہ کھاں، ہر بندہ ہر ایک لیول دے ذہن دا نہیں بیٹھے ہوندہ، میں ایک ضیافت تباہ واسطے ایک عام جا جملہ کھاں، جیڑا بندہ دینا ابو طالب کلمہ نہیں سی پڑھیا اٹھ کھاں ہمت کر تے فضل الرحمن دے ویڑے مجلس کروا دے میں کو۔ اللہ توڑے سارے اچھا بولو حیدری۔ ہاں یار مہربانی بہت شکریہ جی بسم اللہ۔ مردہ مرجے مولی فضل رحمان اپنے ویڑے مجلس حسین نہ کران دے، ماتمی حلقہ نہ لوان دے، کیوں او دا مذہب ہو رہے تو پیانے کافر ہے ابو طالب اللہ دا جلسہ پہ کران دے، چنگا کافر ہے جی دے کافر۔ خانہ کعبے دے سامنے ایک چھوٹی جی پہاڑی دا سلسلہ ہے جس دا نام ہے کوہ ابو قبیس، آبادی ہو گئی۔ اس پہاڑی دی بڑی نشانی ہے مکہ دا سب تو بڑا اور مہنگا ہوٹل مکہ ٹاور، جس تو گھڑی بھی ہے چاندہ نشان بھی ہے، مہنگا ترین ہوٹل اس سے پہاڑی اتے تعمیر ہے، جس پہاڑی دی میں گل کر لگا۔
حرم کعبہ باب بیت العزیز چو نکلو تے سامنے مکہ ٹاور، یہ چھوٹی جی پہاڑی ہے۔ 40 سال خاموش زندگی گزارن دے بعد میرے پیغمبر ایک دن اس پہاڑی تے کھلوتے، جتھوں مکہ ٹرن لے رہے ہیں، پورا مکہ نبی دے خلاف ہونے لگا۔ میرے پیغمبر کھڑو کے فرمایا مکے والو سارے باہر نکلو، میں محمد بن عبداللہ کوئی گل کرنا چاہنا۔ اجے محمد رسول اللہ نہیں، اجے اعلان رسالت محمد بن عبداللہ کوئی گل کرنا چاہتے ہیں۔ تو سارے مکے دی آبادی مرد آ کے کھڑے ہو گئے۔ سرکار بلندی تے پہاڑی تے، مجمع سامنے تھلے۔ اس مجمع ابو جیل، ابو لہب، کافر، مشرک، کذاب، ڈاکو، رہزن، لٹیرے، شرابی، یعنی انہیں سمجھو نبی دے سامنے جڑا مجمع کھلوتا ہے طالبان دے بھی پیو آنا۔ بہت شکریہ۔ رساگیر، قبائلی نظام، اپنی رسومات دے پابند، اپنی رسم نو اپنا دین سمجھن والے، یہ متشدد لوگ نے کھلوتے نے نبی پاک بلندی۔ 40 سالہ محنت نبی دی۔ میرے پیغمبر فرمائے مکے والوں میں توڑے 40 سال ایک زندگی گزاری ہے، پارٹ آف لائف۔ میری 40 سالہ توڑی زندگی توڑے سامنے ہے۔ میں پوچھنا چاہنا تسی میں نے کیسا پایا، میں کیسا ہوں؟ نکھے انتا صادق وانتا الامین، اے عبداللہ دا پتر تو صادق بھی امین بھی۔ فرمایا میں کتنا کوئی سچا ہوں؟ انہاں کیا تیرے تو پہلے ایڈا وڈا سچا کونے گزرا جدنال تیری مثال دئی ہے۔ تاریخ ایڈا سچے کونے جیڑا تو سچ، تو بہت سچے ہیں۔ فرمایا چلو میں آسان کرنا، میں کھلوتا محمد ابن عبداللہ پہاڑی تے، تسی تھلے کھلوتے میں بلندی تے، تسی میں نے ویکھ رہے ہو میں تو ویکھ رہے ہیں، لیکن توڑے میرے ویکھن دا زاویہ مختلف ہے۔ میں جس طرح تو ویکھ رہے ہیں پہاڑی دے پیچھے ویکھ رہے ہیں، تسی صرف میں ویکھ رہے ہو، پہاڑی دے پیچھے کی تسی نہیں ویکھ رہے، تسی پستی تے ہو میں بلندی تے۔ میں جس طرح کلیئر سامنے ویکھ رہے ہیں پہاڑی دے پیچھے، اگر میں محمد ابن عبداللہ کھاں ایک کے پیچھے پہاڑ دے کے لشکر ہے توڑے تے حملہ کرے گا تو ان سارے ان قتل کر دے گا، تسی من جاؤ گے؟ انہوں کے من جاؤ گے؟ فرمایا تسی ویکھیا نہیں، انہوں کے لوڑ بھی کو نہیں، تسی جی آکھیا ہے تو پھر ہے۔ پیغمبر دی 40 سالہ محنت ٹھیک ہے، تسی کہہ دیتے تھے ہوئے گا۔ میرے پیغمبر اپنے آپ بڑے نازک موڑ تے لینا۔ فرمائے بھائی انج نہیں جذباتی نہ ہو۔ میں آکھیا لشکر ہے توڑے چوں 4 سیانے بندے ٹر گئے نے پہاڑی پیچھے، وہ پھیرا مار کے ویکھتا کہ انہاں کیا کوئی لشکر نہیں، حتیٰ کہ انہاں لات و منات دی قسم دے دی تھی کہ سن اپنے خداواں دی قسم کوئی شے نہیں جے، لشکر ہے ہی کوئی نہیں جے، میں آنا ہے او قسمہ چاندے نے کوئی نہیں، ہن دسو من کی منو گے؟ ابو جیل ابو لہب یک زبان بولے، انہاں کیا عبداللہ دا پتر مقدی مگا، او قسمہ بھی دینا اسی آکھاں گے اننے بھی نے جھوٹے بھی نے، تو سچیں لشکر موجود ہے۔ اے ہے میرے پیغمبر دی 40 سالہ کردار دی محنت۔ جس لئے ایتھے لوہا گرم ہو گیا نا، ایتھے پھر پیغمبر نے جیڑی گل کی تھی بم بلاسٹ ہویا، جدی وجہ تو پورا مکہ خلاف ہو گیا۔ فرماندے نے اگے میں جھوٹ بولیا نہیں، اگو بولنا نہیں، جیڑی میں آج کرنے لگا بہت بڑی سچی کرنے لگا۔ جی شاہ جی بولو بولو۔ فرمایا قولو لا الہ الا اللہ تفلحو۔ اے جڑے تسی بت بنائے نے نا پتھران دے، حلویاں دے، لویاں دے، سونیاں دے، چاندیاں دے، اے سارے کوڑ جے، جھوٹ جے، اللہ ایک جے جڑا وعدہ لا شریک۔ بم بلاسٹ ہو گیا، انبلیویبل۔ کھڑ پینچ، رساگیر، جنگجو، بہانے نال جنگاں کرن والے، اے شرابی کبابی، انہاں وچ یتیم عبداللہ کھلو کے پیا دیں گے۔ اللہ ایک ہے، انہوں نے اللہ ایک دا اعتراض نہیں، انہوں نے جڑا کلیجن مٹھی وجی ہے نا،
पैगंबर का मुतालबा सिर्फ अल्लाह मनवाना नहीं, फरमाया ला इला, अपने कूड़े छड्डो, मेरा एक मनो। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। समझना नोयत क्या है। पैगंबर की डिमांड खुदा मनवाना नहीं, पैगंबर की डिमांड है कि पहले अपने छड्डो, ला इला, पहले तबर्रा, फिर इल्लल्लाह, फिर तवल्ला, पहले इनकार झूठियां दा, फिर सच्चे दा इकरार। समझ नहीं आ रही उन्होंने ज़हन च नहीं कि सईदां दा यतीम बच्चा खलो के साडे मूहां ते साडे खुदावां नूं बुरा भला कह दे। एक बोले दा मतलब है फिर साडा प्यो दादा कूड़ा सी, फरमाया बेशक। शाह जी साडे खुदा झूठे ने, फरमाया झूठे ने। सूरत हाल बिगड़न लगी, अबू जेल बड़ा शातिर आई, उस अगर खलो जो मैं मुकाना। शाह जी, पैगंबर फरमाया जी। उस आख्या तुसी अल्लाह मनवाना चाहते हो? फरमाया हाँ। उस आख्या कित्थे रहिंदा जे? फरमाया हर जगह। इत्थे भी है? फरमाया है। उस आख्या दिखाओ। पैगंबर फरमाया जेड़ा दिस पवे वो अल्लाह नहीं होता। उन्हें आख्या जी फिर माजरत असी तो वेख के मनण दे आदी हाँ, असी जब तक वेखीए ना असी मनते ही कोई नहीं। या विखाओ तो जे तुहाडी कोई लैन देन है अल्लाह ना रखी रखो, तो मेहरबानी करो मक्के का माहौल ना खराब करो। बाबा जी इज्जत एहतराम है, गोडी पैरी हाथ है तो सलाम कराओ तो इज्जत पचाई दी है। एडी इज्जत किसी की नहीं जी होंदी। कोई साडा इतराज़ नहीं, जिथे 360 साडे ने, एक तुसी भी रख लो। एक मेहरबानी करो तुसी साडियां नूं कुछ ना आखो। सूरत हाल कवर करने की कोशिश कर रहे। असी तुहाडे नूं कुछ नहीं आते, कोई इतराज़ नहीं, तुसी भी रखो, लेकिन साडियां पैगंबर फरमाया ना, अपने छड्डो ते मेरा मनो। बाबा जी हाथ हौला, सारियां दी इज्जत होंदी है ते साडा प्यो दादा फिर झूठा सी। चकवाल वाले अज भी ये आवाज़ां ये लहजे हैं ने, साडा फिर प्यो दादा झूठा सी। मेहरबानी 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 मेहरबानी, सारे हैदरिया। सूरत हार बिगड़ती वेख के ये अबू जेल भांप गया। उस वक्त जी कर लें कर लें, खलो जो भाई खलो जो, चुप करो मैं गल करना। अच्छा बाबा जी शासी इंज करो कि साड़ियाँ अमानतां तुहाडे हाल ही ने ना? फरमाया सोने ते मोहर, अज लो कल लो माशर मैं देनदार, वो तुहाडियां महफूज। उस आखे जी नहीं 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 नहीं, तुसी इंज करो कि सोना चांदी सारे तुसी रख लो, अल्लाह वाली गल रहन दो। डील हो रही है, रिश्वत ऑफर हो रही है। मेरे पैगंबर फरमाया कितना कोई सोना चांदी तुहाडा? किलो 2 किलो 5 किलो 10 किलो होएगा? तू वाकई जहलों का प्यो है। तू 5 किलो सोना अगे रखे है। मेरे अल्लाह मेरी नजरे रिसालत इतनी ताकत रखी है, मैं इरादा करके ओहद पहाड़ वेखा, मैं पहाड़ सोना कर दिया। मैं इरादा करा ते पहाड़ सोना हो जाए। तू की ध्यान है? उन्होंने ना काफर एक दूजे वाल नजर नाल उन्होंने आख्या गल कोई हो रही। दूजा बोलिया, उस आख्या जी अच्छा अच्छा कोई नहीं बाबा जी, पूरे शहर 4 दीवारी तुहाडे घर दी है, साडे ते ना वेड़े ना कंधा, असी इत्थे खलोने, तुसीं फेरा मारो, जेड़े घरों तुहानूं रिश्ता पसंद होवे चट मंगनी, राती डोली तुहाडे घर होएगी ते अल्लाह दी गल है। जितनी बनती है सरपाक वालिया दाद उतनी चाहिए। सुर नूं कोई जायज़ समझते हैं, कोई नाजायज़ समझते हैं, कोई सुर नूं अच्छा समझते हैं दाद देंदे ने, कुछ मेरे अरबे सुरे ने उन्हें सुर की दाद देनी कोई नहीं होंगी, रुबाई की दाद अलहदा, कसीदे की अलहदा, गल की सारे दाद दे सकते हो। सुन्नी हो शी हो, गल का जाकिर जेड़ा मजमा ओडी दाद शाह नूं चाहिए, नहीं तो खिताबत का कतल हो जाएगा।
اس آخیا بابا جی جے کوئی رشتے رشتے کی گل ہے تو میرے کان بھی دسو، راتی ڈولی جناب دے گھر ہوئے گی تے اللہ والی گل رہن دیو۔ پولا جہا نبی مسکرا کہہ دینے اجے میرا اللہ منو نا، جدن ڈولیاں دی واری آئی میں لے لاں گا۔ آئے ہائے آئے ہائے، بہت شکریہ۔ علی سارے ہیں، بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ۔ فرمایا اجے تے میرا اللہ منو نا، جدن رشتیاں دی گل آئی میں لے لاں گا۔ سرکار کوئی گنجائش، کوئی مہربانی کرو، ماحول خراب نہ ہو جائے۔ پیغمبر فرمایا کوئی لچک نہیں، کوئی کمپرومائز نہیں، بس میرا اللہ منو۔ انہاں کہا جی پھر اپنا منوانا جے گوڈی پیری ہاتھ لانے ہاں، عزت احترام کرنے ہاں، اے اللہ شاللہ سی کو نہیں جمعنا۔ ساڑھے اپنے ہیں نے، ساڑھا گزارا ہوندہ ہے، توڑی برتن ہے، تُسی کرو۔ تو انہوں اگے بھی سلام کر دے، اگوں بھی کرانگے، عزت توڑی اگے بھی ہے، اگوں ایتھے بھئی آئی۔ فرمایا میرا محبوب میں راضی ہوں، منوال ہے، اپنا منوال ہے، کونیوں میں نگے بھی کونیوں جاندہ تے تیری قسم ہے، میں نے ایتھے بھی سکونے تنو من دینے نا، بس میں راضی ہوں۔ فرمایا نا میرا اللہ، میں 40 سال محنت کی تھی صرف 3 منوان واسطے، تے میں لعنت کرا نا اس منن آلے تے جڑا میں محمد نو مننے تے میرے اللہ نو نہ مننے۔ آئے ہائے ہائے، میں اس منن آلے نو کتھے رکھا؟ میں مصطفیٰ نو مننے تے میرے خدا نو نہ مننے، میں لعنت پا دیا اس تے۔ آواز قدرت ہے میرا محبوب نبی بڑے ٹورے نے ایڈی سونی گل کدی کسے نہیں کی تھی، ٹھنڈ پا دیتی یا تے میرا گھر پورا کر دیتے ہی۔ لے تیرا ایک قانون ہے نا تے میں اپنی وحدانیت دی قسم آج دے بعد میں اللہ بھی قانون بنا دیتا ہے، میں اللہ نو اپنی الوہیت دی قسم ہے، آج تو لے کے قیامت تک میں اللہ بھی اس منن آلے تے لعنت کرانگا جڑا صرف میں اللہ نو مننے میرے مصطفیٰ نو نہ مننے، میں او دیتے بھی لعنت کرانگا۔ بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ، میں اس منن آلے تے اللہ کے لعنت کرانگا۔ میرا محبوب میرا گھر پورا ہو گیا ہے، ٹھنڈا پا دیتیاں نہیں، تو میرا نبی میں جاننا اے بڑے بے غیرت نہیں، اے بڑا مار دے نہیں۔ فرمایا مالک میں مار کھا لاں گا، انہوں کو نہیں مننا، مالک میں منوان گا، اے وٹے مارن گے۔ فرمایا سجنہ پیچھے ماراں کھا لئی دیا ہے، کھا لاں گا میں، کنڈے بھی چھان گے۔ فرمایا اتو لنگ جاں گا، انہاں تیرے لاؤنا کو نہیں، فرمایا نہ گھر ٹور جاں گا، منوان گا میں تے۔ اچھا پھر ٹھیک ہے میرا محبوب۔ بندے کھلوتے نے، انہوں نے کہا جی کوئی لچک شک جا ہے؟ فرمایا کوئی نہیں، اللہ منو تو پھر میرے اللہ منا جا۔ انہوں نے کہا جی پھر صلاح کرنے ہیں، 10-10 20 ہو کے نیوے نیوے ہو کے نکل گئے۔ حویلی ہے یہ کہ مکے جتھے سارے کھڑ پینچ بے کے مشورے کر دیاں، نام میں یاد ہے دسنا میں کو نہیں۔ اتھے سارے کٹھے ہوئے، ایک دوجے نوں جذبات ابھارن لاپے۔ کتھے گئی جے غیرت؟ کی چھڑیا جے یتیم عبداللہ ساڑھے پلے؟ وہ ساڑھے منہ تے کھلو کے ساڑھے پیو دادے نوں ساڑھے خدا مانو جھوٹا آ گیا جے، اے لبے جے سیلا گوڑی پری ہو رات لو، مدھی حیثیت کیے ساڑھے خدا مانو جھوٹا آ گیا جے، کتھے گئی تو اڈی غیرت؟ ایک بندہ بولیا کیا کرنا ہے؟ مارو اس نو قتل کر دیو۔ تاریخ میں پڑھ رہے ہیں، قیمت چاہی دیئے، وچک جذباتی ہو کے اسے کیا کوئی گل نہیں، یتیم عبداللہ قتل کر دینے ہیں۔
وچ ایک بڑھا بولیا اس کیا جوش نال نہیں ہوش نال قتل کر دینے ہیں پتہ ہی اور رندہ کی دے اللہ آئے آئے تیرے ہاتھ سلامت بھائی تیرے ہاتھ سلامت بھائی تیرے ہاتھ سلامت بھائی آخر تک با جماعت حیدری بہت شکریہ بہت شکریہ وہ پتہ ہی راندے کے دے اللہ او دی عزت چھتیاں ضلع وچے تو ان گلی دا بندہ سلام لے کے راضی کرو سید البطحا سلطان عرب و عجم کلید بردار کعبہ او دا بارہ کون چاہے قتل کر لینے ہیں انہوں نے کہا اے تو ٹھیک ہے بھائی ہون بابے دو قسمان دینے جے بابا شرارتی ہوئے تے چوکھا شرارتی ہوندہ ہے جے بابا سیانہ ہوئے تے کمال سیانہ ہوندہ انہاں چک شرارتی بابا ہی اس کا کیا ہون میری گل سنو جوش نال نہیں کریے کی اس کا کیوں ترکیب انج لاؤ سپ بھی مر جے اس کا بابا پھر توں دس اس کا میں دس ابو طالب دا بارہ نہیں چان ہونا ساڑھے چو کوئی مارے نا ہون سمجھو اگے بنو امیہ بنو ہاشم جس رکھ دیا ہون ایک پاسے ایک آلے ایک پاسے 360 آلے ہون سرکل دائرہ دشمنی دا ود گیا سارے کافر ہون مقابلے چھے ہون جناب اس نے اس نے مذہبی شو بنا لیا اس نے اے ہون ہاتھے ہون واری لاندہ نا تو لے ذہنج کوئی بات آ رہی وہ سکھیا ویکھیا جی میں اس دن بھی یاد آئی نہیں ٹھیک ہے ٹھیک ویکھیا جو ساڑھے خدا ہونا رڑو بھائی رڑو سارے قبیلے انہاں کہا جی اگر کسی قبیلے دے بندے نو مارے آنا تے ابو طالب دا موں بارہ نہیں چان ہونا او دا موں مار دے انہوں انج کرو چھوٹے چھوٹے بچے کٹھے کرو اے بچیاں نو لالچ دیو چیزاں دا اس ویلے ٹافیاں دا ہونا دو چیجی دیو انہوں نہ کھو کہ مٹھیائی تو اڈی مرضی دی نکیلے پتھر نہ بٹے جوڑیاں پان انہوں مارن مجنون مجنون پاگل ہے پاگل ہے چوکھا ابو طالب علامہ دیتا تیا کھاندے بچے شچے نے سامدے پتہ ہی کوئی نہیں کیا ہے ان تو سی مینٹیلیٹی ویکھو کافر کتنا شاطر ہے ان میں آسان کرنا اس بات نوں کہ کی نویت بن گئی ہے جناب شکار کھیڈن چلے نے 4 ویلر جیپ ہے ٹینکی فولے سٹپنیاں دو نے 2-4 بندے نے بندوق کولے ریوالور کولے تلوار تیر نیزہ ہر شے جناب جال بھی کولے تے جتھے بھی کوئی شیر بھی آ گیا تے مقابلہ کر لنگے ہاتھی بھی آ گیا تے خیر ہے تے جے ماکھیوں چھڑ پوے تھے اچھا جڑے چوب بیٹھے ہو تسی فیر کر لو گے تلوار مار لو گے ان تسی ویکھو کتنی شاطر میں انہیں سمجھو نہ ماکھیوں چھڑ دیتی بچہ پھر ہے کدھا ہے اس دوری تے پتہ ہی کوئی نہیں لوندا مہربانی بھائی مہربانی مہربانی بھائی انہاں کیا فوج چھڑ فوج چھڑ دیو انہاں ہی گلیاں آجا انہاں ہی گلیاں میں جتھے گوڑی پیری ہاتھ لگدا سی اعلان رسالت دے بعد توحید اعلان دے بعد نبی ٹورے نے بچے جناب وٹے پہ مار دیں مجنون مجنون پاگلے جادوگارے جادوگارے نبی زخمی ہو رہے ہیں لو لوہان مصطفیٰ ہو رہے ہیں لیکن لبت شکوہ نہیں پتھر کھا کے گھر آمدے نے جناب خدیجۃ الکبریٰ پانی گرم کرے کے روئی لے کے زخم صاف کر کے زہرا دی مار رو رہی ہے خدیجہ رو کیوں رہی ہیں کتنا مار دینے نہ جایا کرو نہ گلیاں چہرے رحمت مسکراٹے فرمائے نہ خدیجہ تو دعا کرنا محنت میں کرنا گا انہا گلیاں چو ابو ذر سلمان جے بندے پیدا نہ کرنا رحمت للعالمین میں محنت کرنا میں اپنا خدا منوان گا پتھر لگ رہے نے محنت ہو رہی ہے میرا دل اتھے سٹاپ کریے کل اتھو شروع کریں گے اسرار کر رہے نے
चौधरी नासर साहब के अगले अशरे का भी ऐलान कर दो, तो अगर इंशाअल्लाह जिंदगी है तो अगला अशरा भी मालिक दी खैर। अल्लाहुम्मा जी मेहरबानी। मेरी गुफ्तगू नूं समझो कि कित्थे मैं पहुंचा के वाइंड अप कर रहा हूं। इतना जख्मी हो गया मेरा नबी। अच्छा कुल्ली रहमत है, कोई वट्टा मार दे नबी बददुआ भी नहीं करते, कोई पत्थर मार दे नबी मुस्कुरा रहे हैं, लूज टाक कर दे कुल्ली रहमत खामोश नहीं। पत्थर लग रहे ने, एक रात इतने पत्थर लगे, पूरा जिस्म रहमत लहू लुहाने जख्म ने। मक्का सुते है, अध रात अगे अध रात पिछे, जख्मी मुस्तफ़ा काबे च आ गए, गिलाफे काबा नूं हथ पाया। मेरा अल्लाह जी मेरा महबूब वेख रहे हैं, फिर मैं सब कुछ वेख रहा। मालिक ये काम मेरे कल्ले वाला नहीं। फरमा हाँ बिस्मिल्लाह बोल मेरा महबूब के चाहना। फरमाया मालिका बोली दा उथे जिथे अगला ना जान दे, तू जानी जाने मैं के बोलना। फरमाया मैं सब कुछ जानना, मेरा दिल है तू बोले मेरा कुरान बने। मैं कुरान च लिख दिया अद्धी राती महबूब मंगिया की आई, मैं दिता की आई। बोलो मेरा नबी के चाहिए। जो नबी अल्लाह बोले ने वो अज भी कुरान है। 15वां सिपारा सूरह बनी इसराइल, नबी पाक दी दुआए जड़ी वो जुमला बोले ने। गिलाफे काबा झट पाया, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वकुल रब्बे अदखिलनी मुदखल सिद्किन व अखरिजनी मुखरज सिद्किन वजअलनी मिन लदुनका सुल्तानन नसीरा। मेरा अल्लाह वैर तेरा है, मैं गाल अपने पाया है, कम मेरे कल्ले वाला नहीं। आखना के चाहना है मेरा अल्लाह मेहरबानी कर, अद्धी राती तेरे गिलाफ काबा झप पा के दुआ पे मंगना, कोई इहो जिहा मददगार भेज जेड़ा तेरा वैर भी अपने गल पा लवे, मेरा वैर भी अपने गल पा लवे। तेन भी कोई ना पूछे, मैंने भी कोई ना। कल तक मेरा अहले सुन्नत भाई, मेरा नौजवान यंग जनरेशन भाई अपने उलमा को तसल्ली करके कल आवी। पैगंबर अद्धी राती अल्लाह को मदद नहीं मंगी, मददगार मंगे, नुसरत नहीं मंगी, सुल्तानन नसीरा। फरमाया मददगार इहो जिहा दई जिहड़ा मेरे नाल रवे। लातू के भूत ये मेरे वाला काम नहीं, कोई ना दे वट्टे दा दे ना, जेड़ा इट दा जवाब पत्थर नाल दे। पर मैं मेरा महबूब मैं बिल्कुल इंतजाम कीते है, मैंने पता ही तू मंगना है, मैं स्टैंड बाई हर शय रखी। कल तेरे नाल है जी, फरमाया कल नाल है तेरे, कल दे बाद तेन वट्टा को नहीं लगेगा। वो हथ नहीं रहेगा जेड़ा तेरे अल उठेगा, वो अख कट लेगा जेड़ा तेरे अल मैली उठेगी। तेरा छां कोई नहीं, वो तेरी छां बन जाएगा। रख मोला सिर ते कुरान। अद्धी राती मक्के च नबी अल्लाह को मददगार मंगे, वो मददगार कौन आई? सुल्तानन नसीरा। अली फरमाते ने बाकी अंबिया की मदद मैं छुप के की है, रसूल की मदद मैं जाहिरन की। सुल्तानन नसीरा। फरमाया बेफिक्र हो जा, बेगम हो जा, तू भी मुतमैन मैं भी मुतमैन। हुण मेरी तौहीद भी वो कलमे पढ़वाएगा, तेरी रिसालत नहीं बचवा ले। तेरा वैर भी अपने गल, मेरा वैर, तू भी मुतमैन मैं भी। हुण फ्रंट ते वो आएगा, तेन लोड़ पवे तू बुला ली, मैनू लोड़ पे मैं बुला ला। मेरा वतन, मेरा कल्चर, मेरा मुआशरा बैठा है कल्ले मुन्नास अला कदर अकूल हिम। जिस मुआशरे च उतों दियां जुबानां च बात करो, मैं अपनी जुबान ही बात कर रहा। हिस्टरी का लुबे लुबाब है, नहीं तो मैं मुजरम हाँ। पैगंबर फरमाया ना मेरा अल्लाह इत्थे मैं एक मेहरबानी करी, मैनू सांझा नहीं चाहिए, मैनू नवेकला चाहिए। तू प्याना सांझा है, तेरे भी काम करे मेरे भी काम करे, तो खड़पैंच ने तुसी उत्थे बुलाया वे, मैं इत्थे पवे दाउन कित्थे आवे दावे। मैं इत्थे कम लाया वे तो उत्थे उड़ीकदा मैं पिया। ना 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 बस मेरा अल्लाह नवेकला मेरे ही होवे। फरमाया ना परेशान, मैं बनाया ना, उहदे च क्वालिटियां मैं रखियां ने ना, मेरा नहीं ख्याल कोई बंदा दुआ दे बगैर उठेगा। फरमाया मैंने अपनी वहदानियत की कसम उस मैं सिफात ऐसियां रख दित्तियां ने। वक्त एक ही होएगा, 3 फर्शां ते लोड़ होएगी, मैन अरशां ते लोड़ होएगी। वो ऐसियां क्वालिटियां ने, तू वेखेगा तेरे कोल बिस्तर ते होएगा, मैं वेखांगा मेरे कोल पर्दे पीछे। आए हाय हाय,
میرے کو وہ میری صفات دا مظہر ہوئے گا. میرا اللہ بہادر ہوئے. بہادر ہوئے فرمایا بہادر ہوئے گا. مالک اسے میدان چوں نسے نہیں فرمایا قرار ہوئے گا فرار نہیں ہوئے گا. مالک او نسے نہیں ان میرے الویکھو گے نا تے پھر لطف آئے گا. واجباً ایک باری میرے الویکھو مالک او کسے میدان چوں نسے نہیں فرمایا میرا محبوب مطمئن ہو جا. جدن او نسیا سمجھی او نس گیا. آیا آیا میرا بنایا ہوئے گا. مہربانی جلدی جلدی ڈیفرنس ہونا چاہیے. یہ آئے آئی دی گفتگو اتھے چھوڑنے آ کہ اگے صرف ذات محمد آئی سامنے ان پیو پتر سامنے آگے. مکے دے کافران دا وس نہیں پہ لگ دا یتیم نو اسی قدم دا مار دینا سی. اے پیو پتر ہی نہیں کسے پاسے پہ لگ دے. اگے پیو مان نہیں ان پتر اگے گیا آگے. دشمنی ود رہی ہے. ساری دشمنی علی اپنے گل پا رہے. خدا دا دشمن ہے تے علی اگے. مصطفیٰ دا دشمن ہے تے علی اگے. زندگی بھر علی جنگاں کیتیاں نے ایک بھی ذاتی دشمن بندہ نہیں ماریا. یا خدا دا یا رسول دا دشمن. اے پھر دشمنی کٹھی ہوندی آئی تے نہ علی دیاں دیاں نو بھی ماریا پھر علی دے پتران نو بھی ماریا. کوئی جناب نو سمجھ لگ رہی ہے کربلا دے پس منظر کیا ہے؟ خدا کولوں مصطفیٰ علی منگیا ہے. مدد علی رسول دی بحکم خدا کیتی ہے. اس مدد دا سلسلہ اس تحفظ رسالت دا سلہ پھر علی دیاں دیاں بھی دشمنیاں بھوگتیاں علی دے پترہ بھی دشمنیاں بھوگتیاں. بڑی جلدی میں جملہ مصحف دا پڑھنا چاہنا. کل ہی تو پھر شروع کرانگے. آج علی دی اس دھی دی مکانے جڑی بھرامان دے شہر چھوڑ کے ساڑھے ملک اچ مہمان لاہور دی شہزادی ایرانی وفد آ کے وہ بالکل تحقیق کر کے گئے نا لکھ کے گئے نے اے ریئلی علی ابن ابی طالب دی بیٹی. اے حقیقی میری سین پاک رقیہ بنت علی. اے جناب وفادار دی وفادار بہن بی بیاں پاک دامنا. کریم نے نا لجپال نے جڑا میں سمجھا ہے نا عباس مشکل کشادی بہن ہے نا جان دی پاکستان نے چزدار بڑے نے تے غریب نے سارے امیر تے نہیں سارے کربلا تے نہیں جانا سارے شام نہیں جا سکتے. میں ٹور کے انہوں دے گھر ٹور جا کے پترہ دیا مپانا لا بی بی پاک اس واسطے ٹور کے آ گئے جایا کرو لاہور. اے غریبان دا کربلا ہے اے غریبان دی شام ہے. ان تے سونی ذریع بن گئی ہے. ضرور جایا کرو مکان دیتا کرو. شاید ساڑیاں مکانہ چھ زیادہ حق حسین پاک رقیہ دا. حسین دے مشن تے سب تو زیادہ خرچہ اس میری سین میں. جی بسم اللہ. جی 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 میں پھر آکھنا 6 پتر میری سین قربان کیتے نے. 4 سکے بھرا 2 دھیاں سردی چادر مسلم جیسا وارث. یعنی سین پاک دا جتنا بھی ترکائی سارا حسین دے مشن تے قربان. اس میری سین ہر ماں کربلا پتر قربان کیتے ہیں. اس میری سین کربلا دھیاں بھی قربان کیتے ہیں. 2 بیٹیاں نے کچھ علماء لکھ دے نے ایک دی شہادت کربلا
یہ جسے خیمے نو اگ لگی ہے بچے نکلے نے تے گھوڑے بجے نے ایک بچی میری سین دی نکھڑ گئی ہے اے پھر لٹ مکی ہے تے شام غریباں دے اندھیرے میری سین فرمائے اماں فضا عالیہ پاک سین ٹورو نا میری نکی دی نہیں پی لبدی میں ویکھے معاشرے چے بازیاں لاشاں لباس تو پہچانیاں گئیاں نے کپڑیاں تو کہ تے کپڑے ساڑھے بندے دے آن قسم خدا پاک دی ریت چوں ایک دامن باہر آئی تے بی بی پاک آدھے نے آجو لب پہ یہ ستی ہے لاہور علی ملکہ چیخ مار کیا دی یہ ستی کوئی نہیں میری دھی پامال ہو گئی ہے اگلا جملہ تیرے جگر تے نشتر چلے گا پھر سرپاک آلیا دعا بہنا رال کے انہی چنے ہیں جمیں حسین قاسم دی لاش دے ٹکڑے مرحبا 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 میں صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے ہوا ایک دھی میری سین دی بچ گئی ماں نال 11 محرم قید ہو گئی جلے قید کر کے ٹرے تے بچی پوچھن لگی اماں کتھے لے چلے نے فرمائے سنے ان کوفے لے جان گے بچی دے ذہنوں چھٹکا لگا اماں کوفے اوہی کوفے نے جتھے بابا بھائیاں نال گیا فرمائے لے اماں ملنا تے ضرور نے نا میں کو نہیں بابے نال بولنا کیوں فرمایا بابے والا کی تے میں ہی تے بھرا ملاواں گا نہ بابا آیا نہ بھائی آئے میں ناراض ہاں دھیاں دعویاں نال پیواں نال گلاں کر دیا اماں میں ناراض ہاں میں نہیں بولنا فرمایا توں دھییں او پیوے تہاڈی اپنی مرضی میرا پتر ساڑیاں تے مرضیاں مک گئیاں نے عباس دے بعد اسی تے اجڑ گئیاں ایک قید ہو کے 12 محرم کربلا تو کوفہ قافلہ پہنچیا سارے راہ 40 میل کوفہ بچی آدھی رہی میں ناراض ہاں میں ناراض ہاں میں ناراض ہاں جلے کوفے دا صدر دروازہ آیا ایک سارے چواز ہے السلام علیکہ یا اہل بیت النبوہ بچی سجے کھبے بے کیا دی آگیا بابا شرم تو سامنے نہیں نام دا میں کو نہیں بولنا بابے نال دو جیواری پھر آواز ہے السلام علیکہ یا اہل بیت النبوہ بچی ویکھیا بابا کی تھے اینج ویکھیا تے کوفے دے دروازے نال مسلم دا سارائی رسی پائی ہوئی آئی دھی پیونو ویکھ کے چھال مار کے تلے لتھی ہے نکے نکے ہاتھ بن کیا دیئے بابا معاف کری میں نے پتہ کوئی نہیں بابا میری ناراضگی کوئی نہیں میں نے اتنا دس تیری نب گئی ہے کوئی جوڑی دی خبر حوصلہ ادھر نوجوان پکڑو تہاڈی زندگی ہوئے علی دیاں دہیاں تہاڈے تے راضی ہوں میں صدقے ہواں میں صدقے ہواں 2 پتر میری سین دے کربلا شہید ہوئے مامے تو اے اس لے خیمے چو نکلے نے جلے محمد بن اشس کیس کندی ملاؤن نے بادشاہ حسین دے منہ تے تماچا مارا جناب عباس دے بعد انہاں کتیاں دے جھاکے لے گئے انہاں میرے مولا نو بڑا مارے میری شہزادی ہمت دینا میں پڑھ لا اے بچے پہ وے دینے جلے مامے نو تماچا لگا ہے بچے دوڑے نے ماں پڑھ دی رہ گئی فرمایا چھڑ ماں ان کیڑی زندگی ہے ساڑھے مامے نے ایڈا غریب سمجھ لیا نے بجدے آئے نے ایک محمد بن اشس دے سجے کھلوتے کھبے نکے نکے دامن جھک پا کے دن اب بغیرتا ہوں ساڑھا ماما ایڈا بھی بے وارث نہیں اس حسین نو چھڑے بچیاں ویکھیا 2 بچیاں دے ہاتھ ایک ہاتھ چلے نے اتھے ماما پہ وے دائی اتھے ماں پہ وے دی آئی تیری چیخ نکلے جملے تے لاہور علی ملکہ راضی ہوئے کتے نے حسین دے وے دیاں 21 وار نال دوہاں دے سار تن تو جو ماں اکھاں تے ہاتھ راکیا دیئے اللہ دے حوالے وے میرے حسین دا صدقہ مرحبا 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 بھائی مرحبا 2 پتر میری سین دے نکھڑ گئے ماں تو شاید انہوں نے لب دی لاہور آئیے پتر بھی نہیں لبے پتران دیاں قبران دے نشان بھی نہیں لبے جس جوڑی دا حکم برامدگی دا او دے 2 بین سنو بابے نال ٹورے نے کوفے گواہ بن کے بابا مارا گیا بچے قید ہو گئے وڈے دا نام محمد ہے چھوٹے دا نام ابراہیم وڈا 7 سال دے چھوٹا 5 سال دے دشمن زمانہ ہے
بابا مارا گیا ہے، وطن دور ہے، چھڑان والا ہے ہی کوئی نہیں۔ درندیاں دے ہتھیں سید آ گئے، انہاں پھڑ کے قید کر دیتے، پھر علیحدہ علیحدہ کوٹھڑیاں قید ہیں۔ ایسے درندے نے، ایسے بے غیرت نے، ظالم نے۔ دیوار ایک پاسے وڈے دا زندان ہے، ایک پاسے چھوٹے دا ہے۔ وڈا دیوار تے ہاتھ مار دا ہے، ابراہیم بھائی میری آواز سننے تے بول، ابراہیم تو ٹھیک ہے؟ اللہ دا واسطہ ہی میری آواز سننے بولنا۔ یاد ہی وطن تے ٹر دیاں، اماں آکھے آئی نکے بھیرا پتران دے جا ہوندے نے۔ نکا کدی بول کے دے کے دساں، تپ دا زور ہے، پیاس بڑی ہے، پانی کوئی نہیں۔ وڈے دا وس نہیں لگدا، سکھاں تے متھے مار دا ہے۔ او کوفے آلیوں، اللہ دا واسطہ تھوڑا جا پانی دے دیو۔ نہ کسے پانی دیتا نہ کھانا دیتا۔ جیل دا نگران دروغے زندان شیعہ مومن مشہور، پتہ اس نے کوئی نہیں، یہ بھی سید نے۔ او جی میں سپاہی پھڑ کے لائنے، چابی کھولی ڈک دیتے۔ گارا کے دی راتی ستے خواب آیا، کوئی اشارہ ویکھیا دی بیوی نے، اٹھی آدھی جاگو مشکور، کوئی بچے قید کیتے نہیں؟ ہاں 2 بچے آج قید کیتے، کھانا شانا دیتے ہی؟ اللہ بول گیا، معمول دے قیدیاں نو دے آیا، وہ نمی انٹری آئی، میرے ذہن اچ کو نہیں پانی، نہ بالکل ذہن اچ کو نہیں۔ پٹن لگ پئی مومنہ منہ تے، بیوی دا ہاتھ پکڑ کے دے مجرم نے کل دے لانگے، تیرے کوئی لگ دے نے؟ آدھی میرے لگ دے تے کوئی نہیں، تیرے ہوندی کیوں ہیں؟ آدھی قسم چاہتے ہیں کوئی پتہ نہیں کون ہے، آدھا میں مولا دی قسم ہے میں نہیں پتا، منہ تے ماتم کر کے آدھی رقیہ دی جوڑیا امیر مسلم دے پتر نہیں، او جی دی لاش مسلمان گلیاں چ۔ کربلا ہے بھائی، کربلا ہے بھائی، کربلا ہے بھائی۔ تین کس دس ہے اسے کہ ہونے محمد دی دھی میں نے بلایا، میں نہ دی انہوں آخ رہا نہ کرے پانی تے پیوائے نا۔ مر گیا محمد جی دی قید دی عباس دے بڑھائے نا، چابی دے کولے چراغ لیا، جام پانی دا دوڑ پہ آکے وڈے دے زندان دا در کھولیا۔ ادھا میں ویکھے ایک سہمیاں بچہ کوٹھڑی دے کونے جی میں قریب یا نہ ڈردہ ہے۔ ادھا میں چراغ تھلے رکھے پانی رکھے، میں کہے نہ ڈرو نہ ڈرو، سید ہو؟ ادھا مار یا چھوڑ ہاں تے سید میں، ادھا پھر ڈرو نہیں میں منن آلا۔ میری ذاکری دا سونا جملہ یہ لے ساکھے نہ ڈرو میں منن آلا، بھامیں 7 سالان دا ہی ہائی تے غازی دا بنیا نا، جگر تے ہتھ رکھ کے ادھا کیوں من دے ہو؟ چھوڑ دے ہو مننا، من دے بھی سانو مار دے بھی سانو۔ ادھا میں انہا منن آلا چنی، میں شیعان علی چنا، شیعان علی دا نام آیا تے بچے دی جانی چاہیے۔ شیعان امیر المومنین؟ ادھے جی میں توڑے نانا دا شیعان۔ ادھے بسم اللہ پکی گا لینا تو ان کچھ نہیں آکھیں گا۔ ہاں ادھے میں قریب گیا تے شہزادے دی پیشانی پھٹی، میں کیا کسے مارے ہیں؟ ادھے نہیں۔ زخمی کیوں ہے؟ ادھے نہ سیکھاں تے متھے مار دا رہا، کیوں؟ ادھے پانی نہیں لبدا۔ ادھے میں لے آیا پانی، انجام سامنے کیتا سے او پانی جنہوں ساری زندگی منگدا رہا، پورا دن نکے واسطے دیتا کسے نہیں، جلے ادھی راتی پانی سامنے آئے نا، جام نو پٹھا ہاتھ مار کے دے ہون کیڑا فائدہ، ہون تے مر گیا ہے نا۔ کون مر گیا یاد ہے؟ اپنے واسطے نہیں، میری نال علی کوٹھڑی چ میرے چو نکا بھیرا کہہ دو، پانی چھوڑ جے شیعہ تے میں نے بھیرا نال ملاقات کرا۔ چھوٹے دے زندان دا در کھولیا سے، جنہ رخسارہ نما چم دی نہیں رکھ دی، مٹیاں تے پینے، محمد ابراہیم دیاں تلیاں مل دے، پیر مل دے، ہاتھ چم دے، بوسے دین دے، سر جھولی چ رکھ دے، جاگ پانی آ گئی، بچہ نہیں جا گیا۔ مشکورہ دے ہے زندہ ہے غشج، ادھے پھر دا علاج بھی میں ہی جاننا۔ اگر تو شیعہ ہے اس کوفے چ کوئی شیعہ عورت بھی ہے؟ ادھے کیوں میرے گھر والی مومنہ توڑی کنیز ہے؟ ادھے پھر جا کسے نہ دسی، اپنی بیوی نو لیا۔ مدت ہو گئی ہے سن اممہ تو نکھڑیاں، اولاد آلے دیتے ڈھا نکل جائے گی، اگے بھی جدن گوڑی نیندر سمدائی، یا ماں جگیندی آئی یا بہنا مرحبا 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 مرحبا۔
مشکور آدھا میں ٹریاں بیوی میری تیار آئی آدھا سی زنو شور ٹرن لگے ہاں تے مشکور دیاں دو دھیاں خود ٹریاں مشکور آدھا تسی کیا کرنا ہے آدھی ہو سکتا ہے اماں دے آکھے نہ جاگے ماں تو نکھڑے ہے انہاں دیاں بہنہ بھی آنے نا اسی بہنہ بن کے کوشش کران گیاں مشکور دی بیوی دو دھیاں ادھی رات زندان دے باہر آکر درجات بلند ہون قبلہ استاد محترم کمی صاحب دے اے جملہ انہاں دے انہاں دی روح تک ثواب جائے مشکور اشارہ کر کے دے ایس کوٹھڑی چنے دو گئے دامن چھت پا کے دی مشکور تو اتھے کھلو پہلے میں اندر جانا ادھے تو اندر جا کے کی کرنا ہے ادھی میں ماں ہاں تم پیوں ہیں تو انہیں گلن نہیں سمجھدا میں نے ویکھن دے یتیم بچے ماں دے بغیر سمدے کی میں نے ویکھن دے جڑے جھولیاں دے بغیر کدی نہیں ستے مٹیاں تے کی میں ستے توڑی ہائے قبول ہے اج کچھ منگنا اج لاہور دی شہزادی کو کچھ منگنا کہ بلا کمی صاحب ہی دسے آئے جس مومن دی دعا نہ قبول ہوں دی ہوئے انہاں شہزادیاں دے مصائب اچھ دعا منگے او دی جلدی قبول ہوگی بڑے سارے رکے نے میرے تک پہنچے نے دلہ میں دعا مانے میں مین کرنگا تسی اپنی اپنی دعا منگنا باب الحوائج بھرا دی باب الحوائجہ بہن ہے اپنے پتران دا صدقہ کسے نو خالی نہ لٹائے پردے چ بیٹھیاں شریف زادیاں ضرور منگنا میں نے یقین ہے توڑے چ پتران دی مکان لین آ جائے گی میری سائن بڑا پرسہ دینا بی بی پاک لوں بڑی مکان دینا زندانی چاہنے وڈے دی جھولی چ نکے دا سارے زوجہ مشکور دیئے جی بادشاہ کنیز آگئی حکم میں کیا کرنا ہے فرمائے جی میں ستیاں پترانو ماما جگہیں دیاں ماں بانا اس سکھ دے ماں دے لہجے تو سکھ دے تم بولیں گی نا ہی دے ذہن اچھ ماں دا تصور آوے گا ادھی میں ماں بنا میں نوکرانی سین پاک رکیہ دی جگہ تے میں فرمائے الامر فوق العدل ماں بن جگہ دے بڑی وصلائیں نہیں جا گیا ادھی ہتھ بن کے جے میں جگانا ہے تے بادشاہ تو سویر نو چھڑ کے پیچھے ہو جو سر پاک آلیا محمد پیچھے ہٹے ہے من قرآن دی قسمیں بسم اللہ پڑھ کے مٹیاں تے انج بیٹھی ہے جی میں نمازی تشدد بانگا حسبی اللہ پڑھ کے رقیہ دے یتیم دا سر چاہ کے مومنہ جھولی چ رکھے ہے والج ہاتھ پیر کے پیا دیئے جاگ ویلا لما ملن آئی ہے کرلائیں بھائی کرلائیں بھائی کرلائیں بھائی لاہور دی شہزادی دا پہلا وین کیتے چکوالا لیا بچے اکھ نہیں کھولی دو جا وین کرن لگیے وڈی دھیا دیئے اماں ہن میں جگاواں جگہ میرا پتر کوئی واسلہ ماں دے سجے پاسے مشکور دی وڈی دھی بیٹھی بیٹھ جا بیٹا وڈی دھی سجے پاسے بیٹھی ہے جھولی چ سارا ہی شہزادے دماغ دی جھولی سجا ہاتھ مومنہ بچی چاہے ہاتھ تے بوسا دے کیا دیئے جاگ وے ویر وڈی بہن ملن آئی من نہیں میں سکتا رقیہ دی جوڑی دا مصیب ہوئے تیری ہائے نہ نکلے دو وین ہوئے نے جواب نہیں آیا تریجا وین کرن لگی ہے نکی دھی مشکور دی چادر گل پا کیا دی اممہ پچھے ہو ہن میں جگہ سا میں وعدہ کرنیاں سید جاگ پوسی کی میں ماما دیاں سران دی بیٹھیاں ماتمیوں مشکور دی نکی دھی ابراہیم دے پیرا لے پاسے آ بیٹھی ہے سیدہ سجا پیر چاہ کے رخسارہ نالا کیا دیئے جاگ نکی بہن عیدہ آواز آندے لمی نیندر نہ سموے مرحبا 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 سونے مکان ہو گئی اللہ توڑیاں مکانہ قبول میں صدقے ہوں میں لکھ لکھواروں آواز آندے لمی نیندر نہ سموے بھینا عیدہ منگنا یعنی آواز آندہ عیدہ گئی آوے بھینا راہ پہیاں وے دیا اچھا جی تسی ماحول سونا بنا لے اے جملہ میریاں بیٹیاں پردیدار ماما بہنا دیاں دے حصے دا جتھے بیٹھیاں میرے جملے تے توجہ کرے تسی تائید کر سو شاہ گل ٹھیک پہ کر دے بچہ نیندری چگوڑا سمدہ ہے
ماں جگیندی ہے بڑے بہانے نال، بچے جلدی نہیں جاگ دے، گوڑے سمدے نے، ماں کوشش کر دی ہے اٹھنا میرا پتر دیر ہو گئی ہے، بچے دی فطرت ہے اکھاں بند ہوندیاں نے، ماں زیادہ جگائے، بچہ اکھاں بند کر کے ماں دے ستا گا لگ ویندا ہے، سرپا کا لیا مدت دے بعد لہجہ عورت دا سنے اکھاں بند رہیاں نے، ابراہیم مومنہ دے گل بائی پا کیا دے آپ آئیے ماما غازی کیوں نہ آواز آندہ مامے نو بھیج ساڑا بابا مارا کر لاؤ ماتم کرو یتیمہ لاؤ چہال میں صدقے بھائی میں صدقے ہوں حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلے نال بڑے حوصلے نال میں صدقے ہوا آدھے نے بہن بن کے جگائے سناتے یا کوئی نہ قرآن دی قسمیں اکھاں کھلیاں نے بھرا دے گلہ کیا دے نہ میری ماں ہے نہ میریاں بہنہ نے آدھے ماں ہوندی سر تے چادر نہ ہوندی بہن ہوندیاں کنہ چ زیور نہ ہوندے آواز آندے جنہ دے بھرا جنگلہ چ رول دے ہوئے بہنہ زیور نہیں حوصلے نال بھائی بیٹا حوصلے نال میں آخری حصے دا وین کرا میں صدقے ہوں میں آخری حصے دا ایک وین کرا او وین کرا جس وین دے بغیر یتیمہ دی کہانی مکمل نہیں سمجھو میں آخری وین کرا 2 یا 3 منٹ دی مجلس باقی رہ گئی وقت تمام ہو گیا زندانی چ نکلے قاتل دے گھر آ گئے جس طرح فرعون دے گھر آسیہ مومنہ آئی مقصد موسیٰ نبی دی ڈیوٹی آئی انہیں حارس ملعون دے گھر مومنہ بیوی آئی مقصد رقیہ دے یتیمہ دی خدمت آئی چھتے دا کمرائی اتھے بستر بنا دیتے بڑا دے 2 نہ بنا ایک کو بنا وطن تے ماں کول سمدائی پردیس اچ بابے کول ستارے اجدن دا بابا گیا ہے میرے بغیر سمدہ کوئی نہیں ایک بستر تے بھرا دے گل بھائی پاک ستن ادھی راتی حرامی گھر آیا ادھے بڑے انعام تو رہ گیا کدی جوڑی لب جاندی مسلم دی بڑے انعام مل لیا دی کتیا حیاء کر کل محمد عربی نو کے منہ بکھائیں گا اتنی دیر نو بچیاں دے رون دی آواز آئیے ادھے لگ دے شکار تے میرے گھر ہے یہ رون دی آواز کتھوں آ رہی مومنہ دی کسے ہم سائے دے سنا دے نہیں ان رون دے نہیں جی میں یتیم رون دے کوئی وارث ہوندہ ہون تے چپ کرا لیندہ آواز نو محسوس کر کے چھت گیا تالا لگ گئے پتھر نال تالا تروڑے ہے اندھیرے ہاتھ پہ مار دے تقدیر آکھاں مقدر آکھائیں دے سجیہ دی انگلیاں بڑے دے والا چاہیں کھپے آتی انگلیاں چھوٹے دیاں والا چاہیاں نے بزرگ دا کر پڑھ دیاں منحوس اکا بدے پنجے ویچ دو نازک بول پھاس گئے ہماری ایو جئی ظلم دے حوصلہ بھائی ستونہ دے نال بدے رہے حرام زادے مسلم دی جوڑی نو ستونہ نال بدیا آدھی کتیا حیاء کر 38 ہجری آئی ایو شہر کوفائی تو غازی دے گھوڑے دے نوکرہ میں ابا الفضل العباس تینے مکان بنا دیتا ہے تین رشتہ کوئی نہیں دینا غازی میرے نال تیری شادی کرائی آئی کتیا تو احسان فرموشیوں گل بھول گیا تو آکھائی مولا ایک باری گھر میرے پیر پاتا میرے حیش رکھنی غازی گھوڑے تے چڑھ کے آئے حرامیاں ویلا یاد کر تو غازی دا گھوڑا ستون نال بدائی فاتح خیبر دا پتر ہے ڈاڈا ڈرنائی میں نادا انہا کھیں جتھے حیوان بننے نے انسان نہ آواز آندھے اس سے دے مامے دا گھر اللہ مان تماچے مار دا فراد کدی تلیا دے چولے لہاؤ
بڑے لائے چھوٹے نو لہاون دا وال نہیں آندا بغیرت چھوٹے دے منہ تے تماچا مارے بڑا رو رو کے پیادہ ہے پڑھ انا للہ ہون اللہ چاچو لارا ویک نہیں سجنا دا اور نہیں ماں اپنی کو آئیو مل سنگ دے وہ نہیں ماما مدد کو آندا نکا رو رو کے پیادہ کے کران گاڑ نہیں کھل دی ہو اے جھنکا ماتم کرو نا ماتم کرو نا لہگے چولے آدھا گردن چھکاؤ وڈے گردن چھکائیے اتے چھوٹا رکھ کیا دے پہلے میں نمار اممہ کھیائی وڈے بھیرا پیوان دی جاؤ دے نکے نو ہٹا کیا دے نہیں پہلے فیصلہ کرو کس مرین ہے وڈا دے اللہ دا نائی پہلے میں نمار اس نکے نو باما تو پکڑ کے پیچھے ہٹایا ہے اسے جملے تے برامدی کر لوے ہے فراد دا کنارہ ہے مسلم دا یتیم ہے رکو دی حالت پانچ قدمان دے ویتے نکا بھیرا پیوے دے قرآن دی قسم آج بھی شریعت دا حکم حیوان دے سامنے حیوان نہ مارو تسی قربانی دی عید گزاری ہے میرا سنی بھائی تسی ویکھیا اسی میڈیا تے 20 دن 25 دن مہینہ جس جانوار نو گھر رکھے چھوٹے بچے دے نال پیار کر دیں پیار ہو جاندہ ہے میں عید آلے دن قربانی آلے دن بچے روندے ویکھے نا دا میرا جانوار میں زیبہ کرن نہیں دینا بچے نو جانورہ نال پیار ہوندہ ہے تے سکا بھیرا آئے ممبر دی قسم چھوٹا پہ ویدہ اس تلوار بے نیام کی تھی یہ بچہ ویدہ رہے ہے اس تلوار ایتھے رکھی یہ بچہ ویدہ رہے ہے کتے تلوار ماری ہے نکے اکھاں گے تجھے پاسے مو کر کے پیادہ ہے نتمان کریں دی ہمیں اممہ لائے آؤ میرے شہزادہ دا تابوت اور نتمان کریں دی ہمیں اممہ ساڑے سامنے پہ کے گھر دا اور میرے ویرے اپا صدی تیگ کنو وہ اے شامت کو پادر دا نکارو رو کے پیادہ ہون بھیج چا ساڑے آئیو مامے کو تینو واسطہ رب اکبر دا ایسا جان دے ہے اور نئے